جگہ دے پیر فرماندے نے من قال سبحان اللہ و بحمدہ مئات مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر، جڑا بندہ 100 دفعہ کہندا ہے سبحان اللہ و بحمدہ اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے، اللہ اے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے جیڑا بندہ ایک کلمہ کثرت نہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ، او لوگوں غور نہ سن لو، انہوں کثرت نہ پڑھنے والا اللہ انہوں غیب دے خزانے آنچو وافر مقدار چ حلال رزق اللہ عطا کر دینے۔ جیڑا بندہ کہندا ہے میری اولاد کوئی نہیں، کاروبار کوئی نہیں، بڑا پریشان ہاں، مقروض ہاں، بڑیاں مصیبتاں پریشانیاں نے دکھاں نے امتحاناں نے گھیر لیا ہے، اے وظیفہ کریا کرو 100 دفعہ سبحان اللہ و بحمدہ، 100 دفعہ استغفر اللہ و اتوب الیہ، 100 دفعہ لا حول ولا قوت الا باللہ، 100 دفعہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، 100 دفعہ درود شریف اینڈتے، 100 دفعہ درود شریف دی تسبیح کرنی ہے۔ یہ 5 تسبیحاں روز پوریاں کر چھڑو، انشاءاللہ اولاد نہیں اللہ اولاد بھی دے گا، مال نہیں اللہ مال بھی دے گا، اگر کوئی بندہ بیمار ہے اللہ شفا بھی دے گا، دنیا دی ہر چیز واسطے یہ 5 تسبیحاں کافی نے۔ تسی یہ 5 تسبیحاں کر کے ویکھو، پھر رب دی رحمت دے دروازے ویکھیا جے کیویں کھول دے، بول دے نہیں کرو گے کہ نہیں؟ بولو بولو اور کرو گے سبحان اللہ و بحمدہ، اگے استغفر اللہ و اتوب الیہ۔ عن عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال من اکثر الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب، جڑا کثرت نہ استغفر اللہ و اتوب الیہ پڑھدا ہے اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں دے جال چو ایویں کر دینے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لئی دا ہے، اور دنیا دیاں ساریاں تنگیاں اللہ دور کر دیندے نے، رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کردا۔ اور تیسرا لا حول ولا قوت الا باللہ، بس یہ نہیں، یہ جنت دے خزانے آچو ایک خزانہ ہے، اللہ نے اپنے عرش دے تھلے اس کلمے نو رکھے ہیں۔ ذرا غور کیجئے، ایک کلمے چ اتنی طاقت ہے کہ ایٹم بم چ بھی اتنی طاقت نہیں۔ کدی یہ کلمے نو پڑھ کے دیکھو لا حول ولا قوت الا باللہ، اگے پھر آگے کلمات سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ایک کلمہ پڑھنے 100 دفعہ، درود شریف پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد، اینا بھی پڑھ لو، حسن درجے دی روایت سنن ترمذی دی، اینا بھی انشاءاللہ کافی ہے اور ثواب بھی پورا ہی ملے گا۔ آئیے ذرا غور کیجئے، الحمدللہ الحمدللہ۔ حضرت علی کہہ دے رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، الادب المفرد صحیح البخاری ہے، حضرت علی فرمان دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ چھینک مارن تو بعد کہندا ہے الحمدللہ علی کل حال، اس بندے نو زندگی کدی 2 بیماریاں نہیں لگن گیاں، کدی زندگی چ کان درد نہیں ہوئے گا، کدی زندگی چ دند درد نہیں ہوئے گا۔ آئیے میں آگے چلا، آؤ نظرہ غور کرو، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک، یا وعظیم سلطانک، دوویں روایتاں نے جیڑا بندہ ایک کلمہ پڑھدا ہے یا ربی لک الحمد، کدی پچھلی رات دا ٹائم ہوئے نفل پڑھ کے نیرے چ بہ کے کدی اس کلمے دا ورد کر کے ویکھ، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، جڑا بندہ ایک کلمہ پڑھدا ہے قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا، اللہ کہندے نے میرے فرشتے ہو اینا کلمیاں اس کلمے دا ثواب تھوڑیاں کلمہ لکھن تو قاصر نے، ایک کلمہ کہن والا قیامت رو آئے گا، میں اس کلمے دا ثواب رب خود ہی عطا کرانگا۔ سبحان اللہ سبحان، پڑھو گے کہ کوئی نہ کہ میں ہی اور لائی جان دے، وہ بول دے نہیں کوئی پلے بھی پہن دے آجے۔ آئیے ذرا آگے چلا،
ایک بندے دا جوان بچہ فوت ہو گیا، بڑی کڑی ازمائش ہوندی ہے، بندہ بوڑھا ہوئے بڑھاپے چ ہوئے جوان بیٹا فوت ہو جائے، وہ بابے دی لاٹھی ٹوٹ جاندی ہے، بابا روئی جاندا ہے، آندا پتر ویلے تے میرے سر میں جانا سی تے ٹر تو گیا ہے۔ اللہ اکبر کبیر آواز ہوندی ہے، بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندا ہے؟ یہ میرا قانون ہے کہ جوان پتران دیاں میتاں بڑھے بابیاں نو بھی چکڑیاں پہ جاندیاں نے۔ اللہ لیکن بابا روئی جاندا ہے، آندا الحمدللہ پتر فوت ہو گیا، آندا الحمدللہ انا للہ و انا الیہ راجعون۔ جڑا فرشتہ روح قبض کرنے والا ہے آسمان تے جاندا ہے، اللہ نے یا ملک الموت، اے ملک الموت قبضت ولد عبدی، جدو میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا سی، و قرۃ عینہ، جدو میرے بندے دے اکھاں دی ٹھنڈک نو چھینیا سی، و ثمرۃ فؤادہ، جدو میرے بندے دے دل دے پھل نو کٹیا سی، ماذا قال عبدی، ادو میرا بندہ کی کہہ رہا سی؟ فرشتہ آندا اللہ جی تھوڑا بندہ کہہ رہا سی انا للہ و انا الیہ راجعون، حامدک واسترجع، الحمدللہ بھی پڑھی جاندا سی، انا للہ بھی پڑھی جاندا سی۔ فرمایا میرے فرشتیوں انہیں اوکے وقت تو میری تعریف بیان کر رہا ہے، الحمدللہ کہہ رہا ہے۔ فرمایا میرے فرشتیوں وَبْنُوا لَهُ بَيْتًا فِي الْجَنَّةِ، ادا جنت دے اندر ایک محل بنا دیو، وَسَمُّوهُ بَيْتَ الْحَمْدِ، او دا نامی بیت الحمد ہی رکھ دیو۔ سبحان جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ، کین فرشتے حمد تیری نالے انا للہ پردہ، حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ۔ سمجھ آ رہی؟ پہلا کلمہ کی ہے، پہلا کلمہ کیڑا ہے جیڑا میں بیان کر رہا کی ہے؟ میرا خیال کیتا تو ہی ستے ہو۔ اور پہلا کلمہ کی ہے الحمد للہ، تے دوجا کلمہ کی ہے رب العالمین، رب دا معنی کی ہے پالن والا، رزق عطا کرن والا، جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی کی آندے نے رب، بولو کی آندے نے رب، رب العالمین، سارے جہانہ نو پال دا دے کون؟ میرے والے ویکھو کون پال دا ہے؟ سارے جہانہ نو پالے پہ اکلا، واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہانہ نو پالے پہ اکلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ اے ڈڈو کمے مچھیاں تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، نظراں تو اولے سمندران دا تھلا، واہ میرے مولا۔ اور پڑھ لو واہ میرے مولا واہ میرے اللہ۔ رب العالمین کون ہے؟ جہانہ نو پالن والا۔ حضرت موسیٰ علیہ السلام کہیں دینے اللہ بھوک بڑی لگ گئی ہے، روٹی چاہی دیئے۔ فرمایا موسیٰ چکی ہے آسا ہے سوٹا ہے، فرمایا نو پتھر تے مارو، پتھر تے مار دے گئے، ستویں پتھر دے پیڑ چکیڑا ہے جدے موج تازہ سبز پتہ ہے۔ موسیٰ پریشان نہ ہوئے کہ اس کیڑے دے منہ نہ کان لائے کی آندہ پیا، کیڑا کہہ رہا ہے سبحان من یرانی، سبحان من یرانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی۔ موسیٰ جی پاک او ذات جڑی ستویں عرش تے میری ڈائریکٹ پکار پئی سن دیئے، پاک او ذات جڑی منو ڈائریکٹ ستویں عرش تو دیکھ رہی ہے، پاک او ذات جڑی روزانہ منو تازہ رزق دین دیئے، منو بھول دی بھی نہیں۔ ہن ستویں پتھر چ کیڑے نو رزق کون دے رہا ہے؟ اللہ تے ساڈی دکان دی سیل گھٹ ہو جائے نا تے ہی تویتاں والے کو نسے جانے ہاں بھئی آ تویت نہیں، او دا بھی اگوں ریٹ ہے، پھر 2000 والا لینا ہی 4000 والا لینا ہی کہ 5000 والا لینا ہی،
جڑا توید لینا ہی نہ 10 آندہ 5000 انہیں کہا جنہ گوڑ پائے گا انہیں ہی مٹھا ہونا ہے 5000 اللہ لینا ہی اے جی دے دیو پھر 2 دیو 5,000 دے انہیں کہا لائے ایک پکھے نہ بن چھڑی جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا تے اے کہ پار تھلے رکھ چھڑی جو پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے گا یعنی آہاں تے انہوں ہی چیز نو سمجھ دیا ایک نو پوچھیا اے یار کڑے کی پائے نے اے جی پیر صاحب دے کڑے نے ایک نو میں ویکھیا انہیں لال رنگ دا تاگا بنے ہے تاگا کیوں بنے اے سخی شہباز لال کلندر دا تاگا ہے میں تاگا کی کردہ ہے اے جی بنن نہ مصیبتہ نہیں آؤں دیا پریشان میں ظالمہ سارا کچھ تاگے نہیں دے چھڑے وہ بول دے نہیں سارا کچھ کڑے نہیں دے چھڑے رب کچھ نہیں کرتا کئی بندے نوی گڈی لین کے تکے لتر بن چھڑن دے اوہ لتر کیوں بنے آئی اے جی ویکھو جی گڈی نو نظر نہیں لگ دی میں تو ویچ بینا تو لترہ دا ہار پا کے بیا کر بول دے نہیں یہ جو رہی ہے نا کوٹھی بنائی اتے جا کے کالی ہانڈی موندی مار دیتی اتو بلا نہیں ہوں دی تو میں جڑے کوٹھی چ رہی دینے انہاں نو بھی بلا پھڑ سک دیئے انہاں دے سرانچ بھی ایک ہانڈی موندی مار چھڑ بول دے کئی بندے گڈی دے پہلے پاسے نا کالیاں ٹاکیاں بن چھڑ دے نظر نہیں لگ دی لو ہے گل اپنا ہی سسٹم ہے سارا اور میرے بھائیو شفا دین والی رزق دین والی نہ کوئی دھاگا ہے نہ کوئی کڑا ہے نہ کوئی مندری ہے نہ کوئی چھل ہے نہ کوئی قبر نہ کوئی حجر نہ کوئی شجر نہ کوئی مندری نہ کوئی چھلا بلکہ فَلْيَتَوَكَّلْ بولیا جی ذرا فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ وہ رب العالمین سارے کم کرن والا ہے اللہ دی ذات ہے وہ دے تو علاوہ کوئی نہیں اس واسطے میرے بھائیو وہ رب العالمین دا در نہیں چھڑنا وہ دے تو علاوہ کسے نو پکارنا نہیں ایک بندہ گڈی چاہیا چھلے لے کے چھلے پھڑے ہونے آندھا چھلا جیب چ پالو پیسے نہیں موک دے اے چھلا انگل چ پالو بواسیر بند میں کیا تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی بول دے نہیں یہ تو اینے پھڑے نے گڈی گڈی مانگدا پھرنا تیرے کو دے پیسے مکنے ہی نہیں چاہیے ظالمہ کیویں لوکاں دے عقیدیاں دا بیڑا گرک کرنا پیا آئیے ذرا غور کیجئے نا اور رب العالمین الحمدللہ رب العالمین سارے جہاناں نو پالن والا کون ہے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے اچھی کہہ دے ہو جنہاں نو اللہ نہ پیارے اچھی کہو سبحان اللہ جنہاں نو رب نہ پیارے ہوئی کیا جے باقی چوبکار وہ اچھی کہو سبحان اللہ آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال آنڈا ویکھیا جی اوہ آنڈیو بولو دے صحیح آنڈا ویکھیا جی آنڈے جی کنیاں چیزاں نے ایک سفیدی تے ایک زردی یہ تیسری چیز تے کون نہیں تے ہے بھی دو میں الگ الگ نے مکس نہیں اللہ آنڈا لوڈ کرنے اللہ نے شاپر چ پا کے گھر آندا ہے کنا ہی لیا ہے وہ تو آواز آندی ہے میری ربوبیت وے آنڈے نو اینی حرکت دیندا رہیا نہیں میں سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا تے جیسے آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کیا دے ہو آنڈا گندہ ہے جویں مشرک گندہ ہے وہ آنڈا گندہ ہے بول دے تے آنڈے نو کتے سوٹنے ہیں جڑا گندہ ہوئے گندی نالی چ گندی ٹوکری چ ایویں ہی ہے نا وہ بولو اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا یہ آنڈا ہوندہ ہے مرگی تھلے فارمی نہیں دیسی دی گل کرنا فارمی دے پاویں 5 سال مرگی تھلے رکھ شروع ہے جو ککھ نہیں جے نکل دا
کیونکہ فارمی 40 دن ہی تیار، جڑا مولوی کھالے 20 دن ہی تیار بول دے تے فارمی تے توحید دا جوڑ کو نہیں، دیسی کھواؤ تے پھر توحید بیان کراؤ، مزہ بہت ہے، کیونکہ فارمی دا تے اپنا ماں پیو کو نہیں بے نکایا جیا ہے بول دے کوئی سمجھ بھی آن رہی جے کوئی نہ. تو لہذا یہ آنڈا دیسی جدو مرغی تھلے جاندہ ہے نا تے 18 دن نکل دے، یہ جڑی آنڈے دی سفیدی ہے دا چوزہ بنتا ہے تے زردی اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بنا دے دے. پھر اللہ نے چوچیا باہر آوئی، وہ آندہ بوا کونی، باری کونی، چھینی کونی، تھوڑا کونی. اللہ آواں کیویں؟ فرمایا تینوں نکی جی چھینی دیتی ہے، انہوں اندروں مار سو. وہ اندروں ماردا، چھلٹ ٹوٹ گئی، چوزہ باہر آ گیا ہے، ماں نہ چگن ڈیا ہے، کتے بلے نو ویندا بھج کے ماں دے پراج لوگ جاندے. رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو، وہ کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی زردی نو مکس نہیں ہون دیتا؟ وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی دا چوزہ بنایا، زردی نو خوراک بنایا؟ وہ کیڑی ذات ہے جنہیں ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے؟ وہ کیڑی ذات ہے جنہیں باہر لے آکے سجن دشمن دی تمیز دیتی ہے؟ الحمدللہ رب العالمین. ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. ترجمہ کیے، ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے. پیشاں مار خاں چاہتی ویخ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائیے. اللہ اکبر. اگے گل آ گئی تھوڑی میری جٹکی، گل آ گئی جٹکی. چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو، خون پیشاب دیاں اندر نہرانے، کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تارانے. مکھن دودھ ملائیاں بندے آ رجنائے، جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے. او گنی اسی منگتے سارے، او گنی اسی منگتے سارے، شک نہ کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے. مائی تھلے کٹا چھڑ دے ہو کہ ٹیکے لا دے ہو؟ بولو دے صحیح. کئی ٹیکے لا کے بھی چوندے رہے، کٹا چھڑنے. کٹے واسطے انہیں جدو کٹے نے مارے نا 2 منہ تو انہیں پورا دودھی حوانے چلا دیتا. ماج نے حوانہ پر گیا ہے، لایا کدے واسطے؟ کٹے واسطے، تیرے واسطے نہیں. جدو ویکھے نا حوانہ پر گیا نے کٹے نو پھڑ کے نا منہ تو کھچیا تو جا کے ماج دے اگے بند دیتا ہے. ماج نالے چوم دیئے تو نالے چٹ دیئے تو نالے آندیے پتر چوپ کر ساڑھے نہ ایویں ہونی ہے. آپ بالٹی نہیں سو تھلے بہ گیا. جدو تھلے بیٹھا انہیں ویکھیا گسے نہ آنے پر تاک بھی میرا دے کالا میرے اگے بجا چٹا کتوں بہ گیا. انہیں تھن پھڑیا ماری تار سیدھی ہو دے منہ دے. کیوں بھائی یوسف کھوکھر صاحب؟ جدو منہ دے ماری انہیں منہ پرا کر لیا، اتو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے، پر پوشل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی. سبحان اللہ، کیسی کمال ہے بھائی. ہونے حوانہ تو لگا ہے، تو آواز آئی ہو میری ربوبیت ویکھ،
हवाना दुध ना फुल है, प्रैशर भी बड़ा है, लेकिन मैं थले 4 बोतल फिट कीतियां ने, उन्होंने बोतलों का मुंह भी ठा है, तो उन्होंने मैं थले ढक्कन भी को नहीं लाया, पर मेरी रबूबियत वेख मैं कभी एक कतरा भी जमीन ते डिगल नहीं देता। उत्ते कितना प्रैशर है, हवाना फुल है, लेकिन एक कतरा भी कभी थन चो डिगदा वेखिया जे? फिर हर बंदा थन घुटे धार नहीं निकलनी, तजर्बा जिन्हों जिन्हें करनी है वो घुटन नहीं निकलनी है। हुण लगा चोन, एक जफरी दे मुंडे ने कैमरा फिट किया है, कुत्तो फिट है, ये चोर है। मिम्बई ने फरसिम वदमिन लबनन खालिसन शायगल लिशारिबीन, एक पासे गोबर दी नाली, दूजे पासे पेशाब दी नाली, विच खून दियां नालियां, इन्हां नालियां दे विच एक दुध दी नाली है। अल्लाह ने मेरी रबूबियत वे मैं कदी दुध च गोबर मिक्स नहीं होने दिता, कदी दुध दे अंदर खून दी छिट मिक्स नहीं होने दी, कदी दुध दे अंदर मैं पेशाब दी छिट मिक्स नहीं होने दी, खून दा कतरा मिक्स नहीं होने दिता। लाबानन खालिसन, खालिस मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लांडे हैं। वो बोलदे नहीं खालिस दुध कौन देंदा है? जेड़े अल्लाह दा पींदे हो बोलिया जे खालिस दुध कौन देंदा? अल्लाह दे खालिस दुध मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लांडे हैं। अल्लाहु अकबर, खालिस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडण दे है। इस रही है वो बोलते नहीं। माशाअल्लाह भाई यूसुफ खोखर साहब ने चादर ला के आंदी है ना, बोलते ये सारे जाके आंदे ने अल्लाह ओ बाबा जी साडा ख्याल रखी। बाबा की नाम है बाबे का जी थोड़ा है? आकड़ आखड़ शाह, लो ना वेखो तुही, बाबा आखड़ शाह मेरा ख्याल रखी, दूजा आंदा मेरा ख्याल रखी, पर यूसुफ खोखर तेरा उछाड़ा ला के लै जाए फिर मैनू दसी है? बोलते नहीं है? उंज साडा ख्याल रखी, पर तेरे दरबार तो चादर ला के भाभी लै जाए तो फिर सानू दसी, उंज साडा ख्याल रखी। एक था ना उन्हें दरबार का गला जिहा तोड़िया, तो सारे पैसे कट के लै गया। उन्हें कहा बाबा तू अपने गले की हिफाजत भी नहीं कर सके। मैं क्या इन्हें कितों करनी है? ओ सांगले टाली नहीं पुठी, जरा टाली पुटेगा वो बाबे ने कहा भी टाली पुटेगा तो मैं भाभी हो जाऊंगा, लेकिन वो ना होया बाज 1 लाख रुपया देगा। वो भाभी टाली पुट के लै गए, तो बाबे ने लाख रुपया भी दिता, नाल सानू कहा तुहाडा शुक्रिया मेरे ते बड़ा वजन सी, तू हौला कर छड़िया है। अल्लाह ही है। मैं इधर ना सखी सुल्तान है, इधर डेरा गाजी खान उथे गया, मैं कहा चलो इधर आया, बड़ी देर की गल, उदों गड्डी छड्डी मेरे को कोई नहीं हुंदी, बसां ने सफर करीदा सी। मैं उथे गया, मैं कहा चलो वेखना तो चाहिए। उतो ना कारी अब्दुर्रहीम कलीम साहब का एक बच्चा सी नाल अदारे च तालिब इल्म, मैं गया उथे जा वेखा बड़ी वड्डी बेरी थले लोकी कपड़े विछा के बैठे। मैं क्या ही क्यों बैठे ने? जी पत्ता डिगे कुड़ी हुंदी है, बेट डिगे मुंडा हुंदा है, ते मैं क्या जे नेरी ना पूरा टां नहीं डिग पे खुसरा वड्डते पिया। हाँ फिर ते वो क्योंकि वो पत्ते ते फिर बेर कट्ठे ही डिगने ने ना, है क्यों सदीकी साहब? हाँ फिर टर्बो खुसरा वड्डते पिया है। बोल दे इस वास्ते इन्हां बेरियां दे कोल पुत्र ना मंगिया करो, ते जे इन्हां बाबियां दे हथ वस पुत्र हुंदे ना, भाबियां लकानी कुड़ी भी नहीं जम्मन देनी, कल्ले कारी यकूब दे 28 बाल ने। आहो।